آواز آنی ہے حیا علی الفلاح، آؤ کامیابی وال، تو پھر کیوں نہیں جاندے؟ بھائی بلایا جا رہا ہے آؤ کامیابی وال، آؤ فلاح وال، پھر اتھے مسجد وچ جاؤ، پھر نماز پڑھو، جتھے بھی ٹائم ہوئے کوشش کریا کرو اتھے نماز دی نیت کر لو۔ میں جاپان، انگلینڈ، یورپ دیکھیا، دنیا میں الحمدللہ زیادہ دیکھ بیٹھا، میں نے بڑی خوشی ہوئی۔ میں جدوں شاہ جی قبلہ یورپ گیا یا انگلینڈ گیا یا جاپان گیا، خدا واہدہ میں بابا جی دی مسنت پہ بیٹھا کہ میں نوجواناں نو گڈیاں چ بیٹھ کے نماز پڑھدا ویکھیا ہے۔ یعنی جتھے نماز دا وقت ہو جائے اتھے مسجد نہیں ملتی، پتہ نہیں مسجد کتھے وے ہے بھی ہے کہ نہیں، تو لہذا وہ نوجوان میں خود دیکھیا بالکل ینگ نوجوان گڈیاں چ بیٹھ کے نماز ادا کر رہے ہیں۔ میں اکثر دیکھنا کہ گڈی وچ اسا نماز ادا کرنی تے نال دی گڈی چ میں ویکھنا تے اوتھے بھی نماز ادا کر رہے ہیں۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی افضل الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین، صدق اللہ العظیم۔ گرامی قدر حضرات اور میرے خصوصی تشریف لے کے آنے والے جناب آل رسول سید مومن شاہ صاحب تشریف لے آئے، میں آپ کو خوش آمدید کہنا۔ مختصر جی محفل ہے، بس ختم خواجگان شریف اور دعا ناز شریف اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے واسطے سارے کٹھے ہونے آ۔ ایک ہی چھوٹا جب میں پیغام عرض کرنا ہے کہ ہر میری کوشش ہوندی کہ جمعۃ المبارک نو کوئی نہ کوئی چھوٹا جا پیغام نوجوانہ دے نام ضرور کراں۔ اج دا پیغام ہے بھی کہ ہر نوجوان چاہتا ہے کہ میرے قلب نو، میرے دل نو سکون مل جائے۔ اس سکون واسطے تسی پیسہ بھی زیادہ کمانا چاہتے ہو، کوٹھی بھی بنانا چاہتے ہو، کار بھی لینا چاہتے ہو، دنیا دیاں آسائش لینا چاہتے ہو کہ مینوں یہ ساریاں سہولتاں ملن گیاں تے مینوں سکون ہو جائے گا۔ یاد رکھو، نہ کوٹھی دا نام سکون ہے، نہ کار دا نام سکون ہے، نہ دولت دا نام سکون ہے۔ میں دنیا وچ بڑے بڑے دولتاں تے کوٹھیاں والے، کاراں والے سر تے باواں رکھ کے روندے ویکھے نے، وہ کہندے نے سب کچھ ہے، اسی سب سکون کوئی نہیں۔ تو اصل دولت سکون ہے۔ اگر تسی اپنے دلاں دا سکون چاہتے ہو تے اپنے ناتے اپنے رب نال تے اپنے محبوب کریم علیہ السلام نال جوڑ لو۔ بہترین جڑا اللہ دے نال اپنے ناتے نو جوڑن دا طریقہ ہے وہ سجدہ ہے، وہ نماز ہے۔ اگر تسی چاہتے ہو تواڈے دلاں چ سکون دی دولت آ جائے، تواڈے گھراں چ سکون ہو جائے، 5 وقت دی نماز پڑھنا شروع کر دیو۔ اور میں ہمیشہ نوجوانوں کو کہنا کہ نوجوان کہندے نے اسی صاحب میرا بڑا دل کردا ہے میں نماز پڑھاں، پڑھی نہیں جاندی۔ کلیہ جڑا ساڈے بزرگاں نے دتے وہ یہی ہے کہ کوشش کریا کرو کہ ہر وقت باوضو رہیا کرو۔ باوضو رہو گے تو نمازی ہو جاؤ گے۔ جدو بھی ٹوائلٹ جاؤ، واش روم جاؤ، وضو کر کے باہر آؤ، 2 منٹ لگ دن۔ کوشش کریا کرو رات نو سون لگیا بھی وضو کر کے سویا کرو۔ نماز دی پابندی کرو۔ قیامت والے دن یقین کرو کہ احادیث دے اندر اور صوفیاتی کتب دے اندر جڑا پڑھیا کہ قیامت نو سارے نے اللہ دی بارگاہ جدو پیش ہونا ہے تو سب نے پہلا جڑا سوال کیتا جانا ہے چونکہ نماز دا ہونا ہے کہ نماز پڑھی یا نہیں۔ اور پچھلی ساریاں قوموں دے احوال پڑھ کے ویکھ لو، ان نماز آسمانی ہر دین وچ رہی۔ کسے نبی دی امت تے 2 نمازاں، کسے تے 3، کسے تے 1 نماز فرض سی، مگر نماز آدم علیہ السلام تو لے کے اج تک کسے نہ کسے صورت وچ ہمیشہ سارے ادیان وچ رہی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ بندہ اپنے رب دے قریب سب تو زیادہ اس ویلے ہوندا ہے جدو سجدے چ ہوندا ہے۔ کدے غور تے کرو کہ انسان جدو سجدے چ سر جھکاندا ہے نا، اس ویلے وہ اپنے رب دے قریب ہوندا ہے۔ اس ویلے جیڑی عرض کرے گا وہ مقبول ہو جائے گی۔ اگر تسی چاہتے ہو کہ اللہ دے قریب ہو جائیے، اللہ سانو اپنا قرب عطا کرے، اسی اپنے رب نو اپنی گل آسانی نال سنا سکیے، تو او دی بہترین حالت سجدہ ہے۔ سجدے چ رب دے بندہ قریب ہو جاندے۔ اے انسان دا جڑا سارے نا، اے انسان دے جسم چ سارے تو بلند جگہ ہے۔ اے انسان دا متھا تے پیشانی اتنی پاکیزہ مقام ہے کہ اتھے جڑا کپڑا جڑی پگڑی لگ جائے نا، اے ٹوپی لگ جائے، اے انسان اپنی عزت سمجھ دے۔
لوگوں نے معافی منگنی ہوئے تے اپنی پگڑی اتار کے اگلے دے قدمہ چ رکھ دیندے نے تے کہندے نے میں اپنی عزت تیرے قدمہ چ رکھ دیتی ہن تے معاف کر دے. یعنی جڑا عام کپڑا بھی انسان دے متھے نہ لگ جائے نا وہ بھی پاکیزہ ہو جاندہ ہے, وہ انسان دی عزت بن جاندہ ہے. تو جڑا متھا ہے یہ بڑا پاکیزہ مقام ہے. انسان جدو اس بلند جگہ نو اللہ واسطے زمین تے رول دے اندر نا سجدے چ رکھ دے تے اللہ فرماندا تو میرے واسطے نیواں ہویا جا میں تینوں سارے جگ تو اونچا کر دیواں گا. تو اپنے اس مقام نو میرے واسطے نیواں کیتا ہے, زمین تے رکھے ہے. اللہ فرماندا ہن میں تینوں اونچا کر دیواں گا. جے بلندیاں چاہندے ہو تے اپنے رب دی بارگاہ چ جھکیا کرو. جے تسی دلاں دا سکون چاہندے ہو اپنے رب دی بارگاہ جھکیا کرو. اے اذان دی آواز آوے تواڈے دل بے چین ہو جان کہ میرا رب مینوں پیا بلاندا ہے, میرا رب مینوں بلاندا ہے. آواز آ رہی ہے حی علی الصلاۃ, آؤ نماز وال, حی علی الفلاح, آؤ کامیابی وال. اور ہر نوجوان چاہتا میں کامیاب ہو جاواں تے جے تساں کامیاب ہی ہونا ہے تے اے جڑی آواز آنی ہے حی علی الفلاح, آؤ کامیابی وال, تے پھر کیوں نہیں جاندے بھئی؟ بلایا جا رہا ہے آؤ کامیابی وال, آؤ فلاح وال. پھر اتھے مسجد وچ جاؤ, پھر نماز پڑھو. جتھے بھی ٹائم ہوئے کوشش کریا کرو اتھے ہی نماز دی نیت کر لو. میں جاپان, انگلینڈ, یورپ دیکھیا, دنیا میں الحمدللہ زیادہ دیکھ بیٹھا. میں نے بڑی خوشی ہوئی. میں جدوں شاہ جی قبلہ یورپ گیا یا انگلینڈ گیا یا جاپان گیا, خدا وحدہ میں بابا جی دی مسند تے بیٹھا کہ میں نوجواناں نو گڈیاں چ بیٹھ کے نماز پڑھدا ویکھیا ہے. یعنی جتھے نماز دا وقت ہو جائے اتھے مسجد نہیں ملتی, پتہ نہیں مسجد کتھے وے ہے بھی ہے کہ نہیں. تو لہذا وہ نوجوان میں خود دیکھیا بالکل ینگ نوجوان گڈیاں چ بیٹھ کے نماز ادا کر رہے ہیں. میں اکثر دیکھنا کہ گڈی وچ اساں نماز ادا کرنی تے نال دی گڈی چ میں ویکھنا تے اوتھے بھی نماز ادا کر رہے. یعنی کہ دیار غیر وچ رہ کے, کفرستان وچ رہ کے انہاں نوجواناں نے اپنے آپ نو نمازی بنا کے رکھے. میں کئی گھراں وچ اوتھے گیا کہ جتھے 5 ایک گھر چ مرد نے تے سارے دی داڑھی اتنی تی لمبی ماشاءاللہ. تو میرا بڑا دل خوش ہویا کہ عالم کفر وچ رہ کے انہاں لوگاں نے اپنے ایمان محفوظ کر کے رکھے ہوئے نے. انہاں دے سینے چ سکون دی دولت ہے, اللہ کریم نے انہاں سکون عطا کیتا ہے. میں مساجد وچ جا کے دیکھیا, یقین کرو ساڈیاں مسجداں چ اتنی رونق نہیں ہوندی جڑی یورپ تے انگلینڈ دیاں تے جاپان دیاں مسجداں چ رونق ہوندی ہے. اتنے ماشاءاللہ نمازی, اتنے قرآن عظام, اتنے مدارس. اور میں برمنگھم وچ بیٹھا تے نوجوان ایک مینوں کہن لگا کہ اسی صاحب تواڈے خیال وچ ایتھے 1.5-2 کلومیٹر چ کنیاں کو مسجداں ہون گیاں؟ میں کہا جی پاکستان دی روایت دے مطابق ویکھاں تے 1.5-2 کلومیٹر وچ 10-15 مسجداں ہون گیاں. انہاں آکھیا تقریباً ایتھے 1.5-2 کلومیٹر وچ 30 تو زیادہ مسجداں نے. یعنی ساڈے پاکستان چ اتنی مسجداں ان ایریا چ نہیں ہوندیاں جڑیاں اوتھے نے. کیوں؟ انہاں لوگاں نے اپنے دین نو, اپنے ایمان نو محفوظ کرنے واسطے کہ اسی دیار غیر وچ مساجد بنائیاں, اپنی اولاداں نو قرآن مجید دی تعلیمات دیتیاں, اپنی اولاداں نو دین نال تے علماء نال جوڑ کے رکھیا, اولیاء اللہ نال جوڑ کے رکھیا. او ماشاءاللہ جدو اذان دی آواز آندی ہے تسی اوتھے جا کے ویکھو کہ ماشاءاللہ اس طرح کتاراں دیاں کتاراں من کے لوگ مسجداں ول ٹر پیندے نے. مسجداں آباد کیتیاں. اسی جامدے اللہ نے سانو کان وچ اذان سنوا دیتی. ساڈے یہ ایتھے الحمدللہ بوئے مسجداں نے. انہاں نو جا کے پوچھو جنہاں نو مسجد, بعض دفعہ میں یورپ دے ایسے ایریے بھی دیکھے کہ جتھے اسی نماز پڑھنے واسطے ڈھونڈ دے سا کہ کدھر مسجد مل جائے تے اسی نماز پڑھ لئیے. تو نہیں ملی. ایک پٹھان دی دکان سی, شاہ جی افغانی پٹھان, انہاں سا آکھیا کہ یار تو بھی مسلمان ہے تا سا نماز پڑھنی. انہیں مصلی بچھا دیتا, نماز پڑھ لئی. پارکاں وچ میں ویکھیا جتھے کوئی مسجد نہیں ہے, دیگر ایریا اتھے بھی اساں الحمدللہ. تو کہن تو مراد ہے کہ اسی اللہ نے سہولتاں عطا کیتیاں ہیں. اتھے سانو 5 وقت اذان دی آواز سنی جاندی ہے. اتھے علماء خطابات کرنے والے موجود نے, اولیاء اللہ روحانی تربیت کرنے والے موجود نے. اتھے ساریاں سانو سہولتاں موجود نے. کوشش کرو اپنے آپ نو اللہ تو دے محبوب کریم علیہ السلام دے دین نہ وابستہ کرو, نمازی بن جاؤ. تو ہاڈی پہچان اے نہ ہوئے اے منڈا بڑے غصے والا ہے, اے پہچان نہ ہوئے اے بندہ کسے دی سندا ہی نہیں, اے بندہ بڑا نہیں. تو ہاڈی پہچان ہوئے لوگ کہنا یار اے منڈا نمازی ہے, اے نبی پاک دا دیوانہ ہے, اے درود شریف پڑھ دے, اے دے چہرے دا نور ویکھو, اے نبی پاک دا دیوانہ ہے. تو ہاڈی ساڈی پہچان اے ہونی چاہیے کہ بندہ نمازی ہے. گاؤں والے, علاقے والے, محلے والے گواہی دین کہ بندہ نمازی ہے. اللہ رب العزت چاہتا ہے کہ بندیا میں تینوں جدوں ویکھاں تو اوتھے ہی نظر آویں جتھے میں تینوں ویکھنا چاہنا. تے رب تینوں جدوں ویکھے تو اوتھے کدے نظر نہ آوے جتھے رب تینوں نہیں ویکھنا چاہندا. اینوں تقوی
ان پرہیزگاری کہندے نے. تو کوشش کریا کرو کہ جدو اذان دی آواز آ جائے فوراً سارے کام کاج چھوڑ کے اپنے رب دی بارگاہ چ حاضر ہو جایا کرو. نماز دی پابندی کرو. 5 وقت دے نمازی ہو جاؤ. قیامت نو اللہ نمازیاں نو اپنا خاص دیدار کراوے گا. میں پھر جملہ بولن لگا, نمازیاں نو اللہ اپنا خاص دیدار کراوے گا. تے اللہ بتاں دی پوجا کرنے والے نو فرمائے گا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم. اللہ فرمائے گا تسی بھی دوزخ چ جاؤ تے جنہ بتاں دی پوجا کر دے سو او بھی دوزخ چ جان. اللہ فرمائے گا سارے اپنے اپنے معبوداں نال جاؤ جنہ دی عبادت کر دے سو. جدو نمازیاں دی واری آوے گی تے اللہ فرمائے گا نمازیوں تسی جنت چ جاؤ. تے نمازی کہن گے یا اللہ سارے اپنے اپنے معبوداں نال گئے نے, اساں بھی اپنے معبود نال جانا ہے. تے اللہ فرمائے گا تسی کی چاہندے ہو؟ تے سارے نمازی کہن گے یا اللہ اساں تیری عبادت کی ساری زندگی, مولا اساں تیرے نال جانا ہے. اس میں اللہ نمازیوں نو خاص دیدار کرائے گا. تے اللہ فرمائے گا پہلے ان ڈٹھیاں سجدے کر دے سو, اج ویکھ ویکھ کے سجدے کرو. اس ویلے نمازی رب نو ویکھ کے سجدہ کرے گا, او دے سجدے دا مل پہ جائے گا. کوشش کرو, بلکہ کوشش نہیں یقینی طور پہ اپنے آپ نال عہد کر لو کہ اج تو بعد اسی 5 وقت دی نماز با جماعت ادا کران گے. جے تسی گناہاں تو بچنا چاہتے ہو, جے تسی چاہتے ہو دلاں دا سکون ہو جے ساڈی اللہ. میں رات بھی ایک جگہ بیٹھا سا تے نوجوان ایک مینوں کہنے لگا آسی صاحب میرا رزق بڑا تنگ ہو گیا, میرے تک رزق نہیں پہنچ رہا, مینوں یعنی کہ معیشت وچ بڑی تنگی ہو گئی ہے, تے دعا کرو کو وظیفہ دیو. میں پوچھا نمازاں کنیاں پڑھنا ہے؟ کہنے لگا کدے کدے پڑھنا, جمعہ پڑھنا, نماز نہیں کدے پڑھی. میں کہا بھائی رب دا قانون ہے کہ اللہ نے قرآن مجید وچ فرمایا من اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا. اللہ فرماندا جڑا میرے ذکر تو اعراض کرے, میرے ذکر تو دور ہو جائے, اللہ فرماندا میں دا رزق تنگ کر دینا. اے جڑے ہر ویلے نوجوان کہندے نے آسی صاحب میں کمائی بڑی کرنا پوری نہیں پیندی, رزق تے ملدا مگر تنگی دے رستے چوں ملدا, رزق دے رستے کشادہ نہیں. او دی وجہ ہے کہ تساں اللہ دی ذات تے اللہ دے ذکر تو اپنے آپ نو دور کر لے. تے او دا اصول ہے جڑا او دے ذکر تو اعراض کرے, اللہ فرماندا میں دا رزق تنگ کر دینا. جے تسی چاہندے ہو کہ رزق تانوں آسان رستیاں نال ملے, تہاڈے واسطے رستے کشادہ تے کھلے ہو جاون, پھر اللہ دی بارگاہ جھکیا کرو, او دا ذکر کریا کرو, او دی بارگاہ دے اندر اپنی ارمغان نیاز پیش کریا کرو, اپنے ہاؤکے ہاڑے ہاواں پیش کریا کرو, تاکہ تہاڈا رزق آسان رستیاں نال تہاڈے تک پہنچ جاوے, تانوں زیادہ محنت بھی نہ کرنی پئے, تے رزق دے رستے کشادہ ہو جان. اللہ تعالیٰ سانو سب نو توفیق عطا فرمائے, اپنے ذکر و فکر دی 5 گانا نماز دی توفیق عطا فرمائے. بھائی ایک خاص اعلان میں اج دے دنوں تے آپ احباب نو سنانا چاہ رہا ہوں. کل انشاءاللہ بروز ہفتہ 26 اکتوبر چندرائے لاہور چنگی امر سدھو گاؤں چندرائے دے اندر پاکستان دی عظیم تے وڈیاں محفلاں وچوں ایک محفل ذکر مصطفیٰ اور جشن علی المرتضیٰ ہر سال ہو رہی, جتھے ماشاءاللہ اس سال بھی 15 عمرے دے ٹکٹ ہیں, 10 زمین دے پلاٹ دیاں فائلاں دیتیاں جان گیاں, 5 غلاف کعبہ, 5 موٹر سائیکل, 5 روزے رسول دے غلاف. اس تو علاوہ بھی کافی انعامات ہوں گے. تو انشاءاللہ آپ ساڑھے پاکستان دے تمام سناخان پیران اعظام تمام نقبہ اس محفل دی زینت بنن گے, اور میں بھی انشاءاللہ اس محفل وچ حاضر ہونا ہے. تو تمام احباب جنہاں نو اللہ توفیق دے وے, کل لاہور چنگی امر سدھو چندرائے گاؤں دے اندر مبشر علی بھٹی صاحب, علی عباس بھٹی صاحب اور تمام بھٹی برادران دی طرف تو ایک خصوصی اعلان بھی ہے, میری طرف تو بھی تانوں سب نو دعوت ہے کہ اس محفل وچ تسی سارے کوشش کریا جے کل لاہور تشریف لے کے جاؤ. بہت بڑی پاکستان دی بہت بڑی محفل ہے, تمام احباب شرکت فرمائیے گا. اللہ توفیق عطا فرمائے. اج دعا شاہ جی فرمان گے جی کہ اسی سارے آمین کریں. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد معدن الجود والکرم منبع العلم والحلم وآلہ الکرام و بناہ الکریم و بارک وسلم. مولا کریم تینوں تیرے نا دا واسطہ ہی تفعیل پیندن پاک صدقہ نبی کریم علیہ السلام دا اے فلاحی مرکز اصلاحی مرکز جس دے اندر تیرے محبوب کریم محبوب دی آل پاک اصحاب پاک دے دین متین تے چلن والیاں راواں دسیاں جاندیاں. اللہ نماز جمعہ تو بعد بیٹھ کے ایک فقیر
تیری بارگاہ دا اسیر، تیرے محبوب دی آل دا نوکر، اصحاب دا نوکر، زمانے دا خطیب عرب و عجم جناب علامہ حافظ و قاری محمد عمران آسی دامت برکاتہم، اللہ انہاں نو او منشور جیڑا انہاں دے اجداد دا، انہاں دے سلسلے دے بزرگاں دا تو عطا کیتا ہے یا اللہ، اس مشن تے، اس منشور تے انہاں دی زندگی چ، صحت چ، عمر چ، علم چ، عمل چ، اولاد چ، بوئے ویڑے چ اللہ برکتاں عطا فرما۔ انہاں نال متعلقین جڑے لوگ دین دے سبب انہاں نال تعلق رکھتے نے، یا اللہ اے بندہ دین دے سبب نال لوگاں دی نگاہ دا مرکز بن کے بیٹھا ہے، اللہ انہاں نو دینداری نال اتنی مضبوطی عطا فرما کہ رہندی دنیا تک انہاں سلامت رہے اور دین دے نال ساتھ رہے، حضور دی محبت دے سوا کوئی محبت نہ ملے، غم آل رسول دے بغیر کوئی غم نہ ملے۔ اللہ انہاں دے نال جتنے معاونین متعلقین لوگ محبت کر دینے، انہاں دے گھراں چ جان مال ایمان رزق چمر چ برکت عطا فرما۔ اج دی جیڑی اصلاحی بات اللہ تیرے محبوب دے دسے ہوئے قائدے نال، محبوب کریم فرمایا میری آنکھاں دی ٹھنڈک ہے، اللہ سونے نبی نو اسی اپنے ایک طالب بن کے، ایک او بندہ جدے وال ہر ویلے اسی شب و روز مرکز سمجھ کے چکے رہنے ہیں، انہاں دے کہے ہوئے جملیاں دے سانو عمل دی توفیق عطا فرما۔ اے جڑا بڑا مختصر مگر جامع ساڑی بخشش دا سامان علامہ صاحب نے فرمایا، اللہ اج تو بعد اتھو اٹھن والا ہر بندہ پنج گانا نماز دا نمازی بن جائے، قرآن دا قاری بن جائے، اللہ اس نسل دے وچ فقیر، درویش، عالم، عامل اور خطیب اور دیندار لوگ پیدا فرما۔ یا اللہ نے دے والد گرامی دے درجات کو بلند فرما، سایہ دارین عطا فرما۔ یا اللہ جس کامل شخصیت نے، جس پاک باز بندہ مومن نے، تیری آل دے اس لاڈلے شہزادے نے جدہ نہ لے کے دنیا رائے شیخ سکھ دیئے، جنہ دا طلب لے کے لوگ پیری دا فن ویکھتے نے، اللہ اس ذات گرامی دے درجات چینی وسعت عطا فرما، قرب مصطفیٰ نصیب فرما، اور آپ دیاں یادہ اور آپ دی طلب اور آپ دی محبت علامہ صاحب واسطے دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ یا اللہ ایک غریب پرور شخصیت ہے، یا اللہ اے اپنے آپ نو مٹا کے تیرے محبوب دے نام تو نثار کر کے بیٹھے نے، اللہ دنیا ساری ویکھیے لوگ ایتھے بہ کے نانل کہندے نے، اے عمل نال خطیب عرب و عجم بن کے پھر بھی خطیب الاسلام اور فقیر بارگاہ مصطفیٰ ہے، اللہ دی مزید برکات نہ نواز، صحت والی زندگی عطا فرما، جنہیں دن دم نے اللہ محتاجی تو بچا، اپنے فضل والے فرما، بس تیری بارگاہ اتنا ہی کافی ہے۔ صدا بہار دئیں اس باغے کبھی خدا نہ آوے، صدا بہار دئیں اس باغے کدی خدا نہ آوے، پامن فیض ہزاراں تائیں ہر بھکا پھل کھاوے۔ یا اللہ سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ چرائیہ دا جڑا فیضان کرم یوسف المشیخ نور اللہ مرکدہ نے عطا کیتا ہے، وہ دے دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ صلی اللہ علیہ حبیب محمد و علیہ صحابہ اجمعین۔